صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیہ یا حبیب اللہ۔ بڑی مہربانی بابا کھائیں بس ٹھیک مہربانی مل کے پڑھ لو صلی اللہ علیہ یا سردار جہاں دو جگدا تیری نوکر کل کائنات تیرے کہنے تے سورج مڑ پیندا تیرے کہنے تے آندی رات تیری حاکم صفت صلاح ہے ایدی تیری گدنی اوقات الحمد تلے بناس تائیں قرآن سرا تیری ناتے الحمد تلے بناس تائیں قرآن سرا تیری ناتے کیا دکھیاں جا کے دکھیاں نو ربیع الاول بھی آون والے سوالے نالے کیا دکھیاں جا کے دکھیاں نو سرکار آ گئے ان خیرے خوشیاں سارے نبیانوں سردار آ گئے ان خیرے ہر دل جو یار صدا نکلی دلدار آ گئے ان خیرے اگے مرن تو ڈر پہ لگدا وہ سرکار آ گئے ان خیرے اگے مرن تو ڈر پہ لگدا وہ سرکار میں پڑھنا ہے مجھ سے بیٹھے ہو فیصلہ تسا کرنا ہے یعقوب نو پگ ہے یوسف دی شامی مڑ کے دید ہو ویسی مک ہجر ویسی تے بسن والی پوری ہو سے امید ہو ویسی حاکم تک شبیر دے ہاتھ لینو تینو درد شدید ہو صفات اندر کدے کلی نو کنڈ نہیں کردا پاوے نوریاں دا سردار ہوئے او دی کلی نو کنڈ نہیں کردا او منن والا حاکم آوے غوث دے کسے بلی نو کنڈ نہیں کردا ایکو شرط خون حلال ہوئے او بندال نو کنڈ نہیں کردا خون حلال ہوئے او بدل نو کنڈ نہیں کردا تے جدو قافلہ کربلا دے وچوں نانے پاک دی بارگاہ حاضر ہویا حضرت زینب رضی اللہ تعالیٰ عنہ دی قیادت دے اندر کہ زینب پاک رسول تائیں تیرے شان نو کھٹن نہ دتا پاوے بازو کلم عباس دے تیرے علم نو ٹھان نہ دتا اصحاب شام دیاں گلیاں وچ
کمر